اے ہوئی رسول اللہ دی زندگی دا مقصد جے، اے ہوئی رسول اللہ دی باسط دا مقصد ہے، اور ایسے واسطے ہی اللہ پاک نے دنیا دے اندر خاتم النبیین محمد رسول اللہ نے محفوظ فرمایا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ اکرام نے، اور صحابہ اکرام میں جو نا حضرت عمر ابن خطاب، اللہ کے تیرا مرد مجاہد، سانو ایس وقت یاد آیا ہے اللہ جتھے لیٹے نے نہ دی قبر تے کروڑا رحمت آمین نبی علیہ السلام بیٹھے نے، اور آقا علیہ السلام نو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے نال عمر ابن خطاب دا بیٹا 36 لاکھ مربع میل تے حکومت کرنے والا، اللہ دے نبی نے فرمایا لا نبی آبادی، اے عمر میرے بعد نبی کوئی نہیں، اگر نبی ہونا ہوندا تے اللہ تینوں نبی بنا کے مبعوث فرما دیندا۔ اللہ دے محبوب پیغمبر دے نال محبت دا اظہار فرما رہے نے، آمینہ دے لال دے نال پیار تے محبت دا اظہار پہ کر دے نے۔ آج میں بھی اظہار کرنا میرا دوستہ بزرگا، اسی سارے نبی دے نال محبت دا اظہار کر رہے ہیں، لیکن محب اصل کون ہے؟ اللہ دے نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر اس بات دا فیصلہ کر دیتا ہے۔ حضرت عمر فرماندے نے اللہ دے محبوب پیغمبر دی مینوں تواڈے نال بڑا ہی پیار ہے، میں تواڈے نال بڑی محبت کرنا۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے عمر کیا اپنی جان نالوں زیادہ میرے نال پیار کرنا ہے؟ تے حضرت عمر ابن خطاب خاموش ہو گئے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اے عمر اللہ رب العالمین دے پیغمبر نے فرمایا اے عمر اونی دیر تک تیرا ایمان کامل نہیں، اونی دیر تک تیرا ایمان مکمل نہیں، اونی دیر تک تو ایمان والا نہیں، اونی دیر تک تو مومن نہیں، اونی دیر تک تو مسلمان نہیں۔ اے عمر جنی دیر تک اپنی جان نال ود کے مینوں محبوب نہ سمجھے، تے حضرت عمر ابن خطاب نے دیر نہیں لائی، منٹ نہیں لایا، سیکنڈ نہیں لگایا، اللہ دے نبی علیہ السلام دے گئے فرماندے نے اللہ دے پیغمبر جی میں عمر ابن خطاب اپنی زبان دے وچوں گواہی دینا، اللہ دے نبی جی میں اللہ رب العالمین دے پیغمبر علیہ السلام دے سامنے اس بات دا اظہار کرنا کہ میں اپنی جان نالوں زیادہ تہاڈی جان نو عزیز سمجھنا۔ آقا فرماندے نے عمر ہن تیرا ایمان مکمل ہو گیا، مکمل ہو گیا، ہن تیرا ایمان کمپلیٹ ہو گیا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے 1400 سال قبل اس بات کا اظہار کر کے دس دیتا ہے کہ لوگوں جنی دیر تک اپنی جان نالوں زیادہ اپنے نبی دی جان نو عزیز نہ سمجھو تسی مومن نہیں، ایمان والے نہیں۔ اور ایمان کی ہے لا یؤمن احدکم حتی اکون خوان تبان لما جئت بہ۔ آقا فرماندے نے اونی دیر تک تواڈے وچوں کوئی بندہ ایمان والا نہیں جنی دیر تک اپنی خواہش نو میرے دین دے تابع نہ کرے، میری خواہش دے تابع نہ کرے، اپنی ہر خواہش نو میرے عمل دے تابع نہ کر لیں، اپنی ہر خواہش نو میری زبان دے تابع نہ کر لیں، میرے عمل دے تابع نہ کر لیں، میرے اسوہ حسنہ دے میری سیرت دے تابع نہ کر لیں۔ آقا فرماندے نے کنوں فرما رہے ہیں؟ مینوں تانوں نہیں خطاب ہو رہا، اوتھے کسے مولوی نو، خطیب نو، ادیب نو اور اج دے کسے امام نو خطاب نہیں ہو رہا، کہ اللہ دے نبی اس قوم نو خطاب پہ کردے نے، اور جڑی قوم دنیا دے چلدی سی پہاڑ رستہ دے دیندے سن، جڑی قوم اور سمندراں دے اندر چھالاں ماردی سی سمندر رک جاندے سن، اور جڑی قوم باہر نکلدی سی آندھی طوفان نو اور پھوکاں مار کے بجھا دیندے سن، اور جڑی قوم باہر نکلدی سی اللہ دا سورج بھی اور ٹھنڈا ہو جایا کردا سی، یہ اس قوم نو خطاب ہو رہا ہے۔ اور جڑی قوم راتاں نو سفر کردی سی اللہ رب العالمین اے جڑا زیرو دا بلب اینو 1000 واٹ دا بنا کے رستہ دیندا سی، اللہ رب العالمین دے پیغمبر اس قوم نو خطاب پہ کردے نے، اور لوگوں جس قوم دے متعلق اللہ فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا، میرے تے راضی ہو گیا۔ اللہ رب العالمین دے پیغمبر نے اس قوم نو خطاب کیتا اور انہاں دے زمرے دے اندر پوری دی پوری امت آ گئی ہے۔ فرمایا خطاب خاص کر سے ہو رہا ہے، لیکن اللہ دے نبی سانوں بھی سناندے نے پے
اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات یہ ساڈے واسطے بھی ہے، فرمایا لا یؤمن احدکم، تواڈے جو کوئی بندہ انی دیر تک ایمان والا نہیں ہو سکتا جنی دیر تک اپنی ہر خواہش میری خواہش دے تابع نہ کر رہے، ساڈی خواہش کچھ ہو رہے، اللہ دے رسول دا فرمان کچھ ہو رہے۔ میں بھی اپنے گریبان دے اندر جان کے ویکھنا ہے، میں اپنے آپ کو پارسا نہیں کہندا کہ میں بڑا حاجی سراولا وا، میرے کو گناہ نہیں ہوندے، میں بھی گناہ گار ہاں، خطا کار، اللہ دا گناہ گار جہا بندہ وا، لیکن اللہ رب العالمین دے پیغمبر دا ذکر کیتیاں رب گناہاں نوں معاف کردا ہے۔ اللہ رب العالمین دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت عمل کیتیاں اللہ گناہاں نوں معاف کردا ہے، درجات نوں بلند کردا ہے، اور گھر دے اندر زندگی دے اندر خیر تے بلائی نازل کردا ہے۔ ساڈی اولاد دے اندر خیر ہوندی ہے، بلائی ہوندی ہے، اولاد دی زندگی دے اندر خیر برکتاں پیندیاں نے، کس وجہ تو اللہ رب العالمین دے پیغمبر دی سنت تے عمل کرن دی وجہ۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جنہ چیزاں کو پسند کیتا ہے، ویسے میں ایک بات دا اظہار کرا، نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی مبارک کے اندر اپنی نعت دا ذکر بھی کیتا ہے۔ رسول اللہ دی نعت مبارک پڑھنا یہ صحابہ کرام دی سنت ہے، نعت پاک پڑھنا صحابہ کرام دی سنت ہے۔ تے نعت کی ہے امام ترمذی نے شمائل ترمذی دے اندر کمال کیتا، اللہ دی قسم ہے، شمائل ترمذی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سورت بیان کر دیئے، سیرت بیان کر دیئے، رسول اللہ دے شمائل بیان کر دیئے، اور شمائل ترمذی دے اندر امام ترمذی نے نبی علیہ الصلوۃ والسلام دی پیشانی دا بھی ذکر کیتا ہے، رسول اللہ دے چہرے مبارک دا ذکر کیتا ہے، رسول اللہ دیاں انگلاں دا ذکر کیتا ہے، ہاتھ دا ذکر کیتا ہے، رسول اللہ دے پیراں دا ذکر کیتا ہے، رسول اللہ دی چال ڈھال دا ذکر کیتا ہے، رسول اللہ دے چلن دا ذکر کیتا ہے، رسول اللہ دے سون دا ذکر کیتا ہے، رسول اللہ دے کھان دا ذکر کیتا ہے، رسول اللہ دے اٹھن دا ذکر کیتا ہے، رسول اللہ دے بولن دا ذکر کیتا ہے، رسول اللہ دے خاموش ہون دا ذکر کیتا ہے۔ میں قربان جاواں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لیل و نہار نو امام ترمذی نے جمع کر کے ساڈے واسطے اور سونے دے انبار لگا دیتے نے، اور کدی وقت ملے نا تے شمائل ترمذی پڑھ لیا کرو، اور انسان جڑا کہندا ہے کہ مینوں اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام خواب دے اندر مل جان، تے جے کر رسول اللہ دی تڑپ ہوئے نا دل دے اندر، تے اللہ دی قسم ضرور ضرور شمائل ترمذی پڑھے آجے، رسول اللہ دا چہرہ مبارک سامنے رکھے آجے، اور پھر اللہ رب العالمین کو دعا کرے ہو، اللہ رب العالمین دے کے بعید نہیں، اللہ رب العالمین خواب دے اندر بھی رسول اللہ دی زیارت کروا دیتا ہے۔ امام ترمذی نے رسول اللہ دی صورت دا ذکر کیتا ہے، اور یہ وہی صورت جڑا ذکر حضرت جابر نے بھی کیتا جی۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے متعلق فرماندے نے کہ میں ایک دن 14ویں رات دا چاند چمکدا سی، 14ویں رات دا چاند چمکدا سی، تے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے نا لال چادر، دھاری والی چادر لال کلر دی، سرخ کلر دی آپ نے اوپر اوڑھی ہے، تے فرماندے نے مینوں اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام ننو ویکھیا، اور میں ایک نظر رسول اللہ دے چہرے وال تے ایک نظر آسمان دے چاند وال، ایک وال ویکھنا اللہ دے نبی دے چہرہ مقدس وال تے دوسری نظر میں ویکھنا آسمان دے چاند وال، تے پھر میں فیصلہ کی کرنا، بابا جی سمسام اعلی رحمت، اللہ جتے تیرا مرد مجاہد لیٹے دی قبر تے کروڑا رحمت نازل فرما، شاعر سن اور خطیب بھی سن تے خطیب بھی سن، ایک وقت دے اندر اس اللہ نے اس بندے دے اندر بڑیاں کوالٹیاں جمع کر دتیاں سن، اور ایڈا بڑا خطیب ہو کے، ایڈا بڑا ادیب ہو کے، ایڈا بڑا شاعر ہو کے، تے بابا جی کام پتہ کدا کردے سن؟ بابا جی کام کردے سن ہر سال حج دے جاندے تے کڑائی کول رکھ دے تے پکوڑے بنا بنا کے حاجیاں نوں کھواندے، نال پیسے کماندے تے نال حج کر رہے ہیں۔ آج کل اگر کوئی خطیب بندہ کوئی چھوٹا کام کرن لگ پے نا تے بزرگ آندے نے یار کیڑا کام شروع کر رہے اے تو کام ہے چھڈو پرا۔ میں مثال دیاں، وہ بندے دے واسطے انسان واسطے ایک میں گزشتہ رکشہ چلاندا تھا، کافی لوگ مینوں کہندے سن، بزرگ بھی کہندے سن، نمازی میرے دوست انہاں نوں میرے نال بڑی محبت ہے، اللہ کرے انہاں دیاں محبتاں انج ہی دوبالا رہن، پر صاحب کیڑا کام شروع کر دتا جی؟ بھائی میں کہنا تھا یاد کر لے کہ یہ اندر کوئی ممانت ہے، کوئی آ رہے، کوئی یہ اندر کوئی ایسی ویسی کو بات
کہتے ہیں نہیں یار اے شعبہ نہیں صحیح. میں مگر ٹھیک ہے ماننا لیکن شعبے نو اگر لینے تے بائک جڑے لوگ بائک چلاندے ہیں بائک جڑے لوگ چلاندے ہیں موٹر سائیکل وہ میجارٹی اللہ دی قسم موٹر سائیکل چلان والے نہیں نشہ بہتا کرتے انہاں دے اندر نشہ بہت ہے. ایک بندہ بزنس مین بیٹھا ہے نا اپنے دفتر دے اندر تے او سموکر ہے اس ذات دا سموکر ہے کہ جیڑی کوین نام دی ایک دنیا دے اندر ایک نشہ ہے. ایک بزنس کمیونٹی جیڑی ہے وہ نشہ کر دی ہے. تے جے اگر جائیے اس شعبے دے اندر تو مینوں بابا جی سمسان دی بات یاد آ گئی اور پھر بابا جی سمسان نو چھوڑ کے مینوں عمر بن خطاب دی بات یاد آ گئی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیت المقدس سے داخل ہو رہے نے تے حضرت عمر دے کپڑے نو پابند لگے نے ایک نہیں دو نہیں کئی 100 پابند لگے نے عمر بن خطاب دے کپڑے نو. تے ایلچی کہنے لگا امیر المومنین اے سواری تو اترو تے اے لباس تبدیل کر جاؤ اس وقت تسی دنیا دے عیسائیاں دے بادشاہ نال ملاقات کرن لگے ہو تے لباس ہی تبدیل کر لو تاکہ عزت دے نال تسی بادشاہ دے دربار سے جاؤ. عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے سونے دے پانی نال لکھن والا جواب دیتا کہن لگے ساڈی عزت کپڑیاں تے نہیں ساڈی عزت سواریاں تے نہیں ساڈی عزت ہے اگر اللہ نے سانو عزت دیتی ہے تے ایمان نال عزت دیتی ہے اسلام نال عزت دیتی ہے. اگر کوئی رکشہ چلان والا ایماندار نہیں اور پراڈو والا ایماندار نہیں تو بندے دوئے برابر نے. اگر کوئی رشتہ چلان والا اور کھوتے تے سواری کرنے والا گدی تے سواری کرنے والا اگر کوئی بندہ ایماندار ہے اللہ دے ہاں ایماندار ہے تے اللہ دے ہاں عزت والا ہے. اور ایک اگر بندہ پراڈو چلا رہا پراڈو تے بیٹھا ایماندار نہیں تے اللہ دے ہاں کوڑی مول نہیں ہوتا. اے رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے سیرت دا پہلو دے یاد رکھو. نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زندگی دے اندر گدی تے سواری کیتی کہ نہیں. ساڈے والے شہر ایک مرکز بنیا ہے مسلمان بندے نے وہ سپیشلی طور پہ ٹنڈا کرواندے نے اور لباس بھی اسی طرح دا پاندے نے سال دے اندر اور پھر سارے گدیاں دے سواری کرتے ہیں. سارے بندے گدیاں دے سواری کرتے ہیں کیوں کہ اے اللہ دے پیغمبر نے صلی اللہ علیہ وسلم نے اے دے سواری کیتی ہے. محبت ہے پیار دا اظہار ہے اپنے اپنی طور طریقے دے نال جڑا پیا کردا ہے اللہ قبول و منظور فرما لے ہوتا. لیکن محبت اور پیار دا اظہار جڑا ہے او دے اندر رسول اللہ دی سیرت دا پہلو ضرور نکلے. نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بیان کر رہے ہیں. حضرت عمر بن خطاب حضرت جابر فرماندے نے کہ میں نہ ویکھیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے چہرے وال ویکھنا ایک نظر میں آسمان دے چن وال پانا ایک نظر رسول اللہ دے چہرے وال پانا تے بابا جی شمشان تو بعد شروع ہوئی سی. بابا جی شمشان نے یہ ترجمانی کیتی ہے اندر روایت کرندا جابر سہارا کسی رات ڈٹھا محمد پیارا جنوں جود می سی تے کوئی کوئی ستارہ میں دعان ویکاں دوبارہ دوبارہ خدا دی قسم جن مدہم میں پایا خدا دی قسم جن مدہم میں پایا محمد دا چہرہ سنا نظری آیا صلی اللہ تعالی علیہ وسلم. تے چاند وال منہ کر کے کہندے نے اے آسمان دیا چنا چاند سے تشبیہ دو یہ بھی کوئی انصاف ہے چاند سے تشبیہ دو یہ بھی کوئی انصاف ہے اس کے منہ پہ چھائیاں محمد کا چہرہ صاف ہے. خوبصورتی دے اندر سب تو اعلی جمال دے اندر سب تو اعلی کمال دے اندر سب تو اعلی کمال دے اندر بھی سب تو اعلی جمال دے اندر بھی سب تو اعلی اور صورت دے اندر بھی سب تو اعلی اور سیرت دے اندر بھی رسول اللہ سب تو اعلی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. اور کسی نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی زیارت دی بات ہو رہی سی. کسی شاگرد نے امام نو کیا اپنے استاد نو استاد جی دل کرتا اللہ دے نبی دی زیارت ہو جائے تو استاد صاحب فرماتے ہیں رات کا کھانا میرے کو کھائیں طریقہ میں دس کے چلا. استاد صاحب فرماتے ہیں رات کا کھانا نہ میرے نال کھائیں. تو استاد صاحب نے نا
جڑا کھانا تیار کیتا او دے وچ مرچاں زیادہ کر دتیاں، جان بوجھ کے مرچاں زیادہ کیتیاں، اور کھانا کھا کے نا تے استاد صاحب نے پانی بھی نہ رکھیا تے پابندی لا دیتی کہ بیٹا جی اگر رات کو پیاس لگے نا تے پانی نہیں پینا، پانی نہیں پینا۔ استاد صاحب نے کہنے لگے عجیب طریقہ بھی دستے ہوئے کہنے لگے اسی طریقے دے نال تینوں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی زیارت دا طریقہ دسنا پیا۔ استاد شاگرد صبح آیا نا تو کہتا استاد جی میں ساری رات اللہ دے نبی علیہ السلام کی زیارت تے نہیں کر سکیا، تے ایک بات ہے کہ میں تے ساری رات خواباں دے اندر بھی پانی ویکھدا رہیا۔ استاد صاحب فرماندے نے میں مرچاں اسے واسطے تیز کیتیاں سن کہ تینوں ایک تڑپ سی پانی دی، پیاس کادی سی؟ پانی دی پیاس سی، پانی دی تڑپ سی، تے خواب دے اندر بھی پانی ویکھدا رہیا ہے۔ ایسے طرح جس طرح تینوں پانی دی تڑپ لگی ہے نا، تو رسول اللہ دے چہرے دی تڑپ لا لے۔ رسول اللہ دا چہرہ جے تیری تڑپ ایسے طرح لگ جائے گی نا تے میں 100% تینوں یقین دے نال کہنا کہ اللہ دے نبی دا چہرہ تیری خواب دے اندر آ جائے گا صلی اللہ تعالی علیہ وسلم۔ تڑپ ہے کوئی نہیں، تڑپ تو سال بعد ہوندی ہے نا، تڑپ سانو سال بعد لگنی ہے، 11 مہینے سانو کوئی تڑپ نہیں رہے گی، ایک مہینہ سانو رسول اللہ دی تڑپ ستاندی ہے، رسول اللہ دی تڑپ لگدی ہے۔ اللہ کرے کہ ایک مہینہ نہیں 12 مہینے یہ تڑپ سانو ستائے اور 12 مہینے تڑپ لگی رہے، اور کسی نے تڑپ دے بیان کیتا ہے میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا بکھڑا، میں ویکھاں تے ٹوٹ جائے دکھڑا، ہوے ہرا دل سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں جڑیاں سپنیاں نے گھیریاں، کوئی چہرے نو تلوار کے تلوار دی کوئی دار کے، کوئی بدر دا لشکار کے، کوئی چن دا چمکار کے، میں چن کا انصاف نہیں، چن دا تے چہرہ ہی صاف نہیں، او میں چن کا انصاف نہیں، چن دا تے چہرہ ہی صاف نہیں، چن آپ بکھا دید دا پج لا کے آوے عید دا، چن آپ بکھا دید دا پج لا کے آوے عید دا، ایتھے یوسفاں دی جان نہیں اچھی لیندا سان نہیں، اپیا نیم بسمل تڑپ دا ایک بار نہیں، ایک بار نہیں جاندا جھلک دا، اپیا نیم بسمل تڑپ دا ایک بار نہیں چلیا جاندا، ایک بار نہیں چلیا، ایک بار نہیں چلیا جھلک دا، اور جا جا کے پوچھ لے تو حبشی بلال نو جس ویکھے آئی میرے لال نو صلی اللہ علیہ وسلم۔ صورت بیان ہو جائے، رات گزر جائے، اللہ دے نبی دی صورت بیان نہیں ہوندی، جمال اور کمال بیان نہیں ہوندا۔ میں جڑی بات کرنا چاہنا آنا میرے دوستا بزرگا صحابہ ساتھیا، اللہ رب العالمین دے پیغمبر نے صلوات و سلام نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت، اور جس چیز نو میں دینا لا یؤمن احدکم حتی اکون غوان تبعا لما جئت بھی، آقا فرماتے ہیں اپنی خواہش نو میری خواہش سے تابع کر، اپنی ہر خواہش نو میری دین دے تابع کر، پھر تو ایمان والا ہے۔ میں پوچھنا چاہنا اللہ دے محبوب پیغمبر نے اپنی زندگی دے اندر سب نالوں زیادہ کیڑی چیز پسند کیتی ہے؟ حدیث پاک نو پوچھنا ہے۔ اللہ دے نبی دی پسند دے نال ساڈی پسند ملی نا تے پھر وارے نیارے ہو جانے نے، پھر اللہ رب العالمین نے ساڈیاں گھراں دے اندر بھی خیر برکت نازل کر دینی ہے، کاروباراں دی بھی خیر برکت نازل ہو جانی ہے، پھر اللہ رب العالمین نے ساڈی دنیا بھی بہتر کر دینی ہے تے آخرت بھی بہتر کر دینی ہے۔ تے جے اللہ دے نبی علیہ السلام دی خواہش خوش ہوئی، ساڈی خواہش تے الٹ ہوئی، تے پھر رب دا فیصلہ کی؟ اللہ دا قرآن سن لو، اللہ فرماتا ہے فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون، اے محبوب جی قسم ہے منو تیرے رب دی، اللہ رب العالمین مخاطب اپنے محبوب نو ہے تے قسم اپنیاں کھائی جاندا ہے، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، اے محبوب قسم ہے تیرے رب دی میں انہاں نو مومن مندا نہیں، انہاں نو ایمان والا مندا نہیں، حتیٰ کہ آئے تانوں اپنے ہر معاملے دے اندر حاکم نہ من لین۔ حاکم جڑا ہوندا ہے اودا حکم مننا پیندا ہے، وہ بھاویں جس طرح دا مرضی ہوئے، وہ
ਭਾਵੇਂ ਆਵਾਮ ਨੇ ਮੁੰਤਖਬ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਭਾਵੇਂ ਕਿਸੇ ادارے نے ਮੁੰਤਖਬ ਕੀਤਾ ਹੈ, ਹਾਕਮ ਨੂੰ ਹੀ ਗੱਲ ਨੂੰ ਮੰਨਣਾ ਹੀ ਪੈਂਦਾ ਹੈ। ਤੇ ਹਾਕਮ ਸਭ ਨਾਲੋਂ ਉੱਚੀ ਨਸਲ ਦੇ ਹਾਕਮ ਸਾਡੇ ਅਕੀਦੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੂਮਨ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ईमानदार नहीं बनता हत्ता कि तेनू तुहानू हर मामले दे अंदर अपने हर मामले दे अंदर तुहानू हाकम ना मान लैन, हुक्म करने वाला ना मान लैन। जो अल्लाह दे नबी ने हुक्म कीता है ओनू मनो। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैनू दुनिया दे अंदर किहड़ियां चीज़ां पसंद ने, ਜਿਹੜੀਆਂ पसंद ने चंद चीज़ां उन्हां दा जिक्र करांगा, ਜਿਹੜੀਆਂ ना पसंद ने चंद बातां उन्हां दा जिक्र करांगा। रसूलुल्लाह फरमांदे ने मैनू सब नालों ज़्यादा इस दुनिया दे अंदर महबूब और पसंदीदा अगर कोई बात है तो वो नमाज पढ़ने वाली बात है। नबी अलैहिस्सलाम ने की फरमाया कुर्रतु ऐनी बिस्सलात, नमाज मेरी आंखां दी ठंडक है, नमाज मेरी आंखां दी ठंडक है। फरमा रहे ने अल्लाह दे नबी फरमाया लोगो नमाज मेरी आंखां दी ठंडक है। आमिना दे लाल फरमाया करदे सन ऐ मेरे बिलाल उठ न जरा, ऐ मेरे बिलाल उठ न जरा साडे वास्ते नमाज दा बंदोबस्त कर दे, असी रब्बुल आलमीन दे सामने नमाज पढ़ने आ ते अपने दिल नू राहत देने आ। नबी नू राहत मिलदी नमाज दे अंदर, नबी नू सुकून मिलदा नमाज दे अंदर। नाल ही आमिना दे लाल फरमाया करदे ने इन्ना सलाता तनहा अनिल फहशाई वल मुनकर वला ज़िक्रुल्लाहि अकबर वल्लाहु यअलमु मा तस्नऊन। ना दुनिया से ना दौलत से, ना दुनिया से ना दौलत से, ना घर आबाद करने से तसल्ली दिल को होती है, अल्लाह को याद करने से। आमिना दे लाल फरमांदे ने लोगो ऐ जिक्र सब नालों वड्डा जिक्र दे नमाज पढ़िया करो और दिल नू सुकून मिलदा है, दिल नू राहत मिलदी है। आमिना दे लाल फरमांदे ने दुनिया दे अंदर तीन चीज़ां बड़ियां महबूब ने। आका फरमांदे ने कुर्रतु ऐनी फिस्सलात, नमाज मेरी आंखां दी ठंडक है। नबी ने नमाज नू पसंद कीता है, उम्मती नमाज पसंद नहीं करदा। नबी ने शोरो गुल नू ना पसंद कीता है, उम्मती शोरो गुल नू पसंद पिया करदा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा उम्मुल मोमिनीन हज़रत खदीजा बिन्त खुवैलिद रज़ियल्लाहु ताला अन्हा, अल्लाह जिथे मेरी मां लेटी अल्लाह दी कब्र ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा फरमांदियां ने और लोगों मेरी ज़बान विचों नबी दी सीरत सुन लो। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे मुतल्लक फरमाया करदियां सन नबी ने कदी किसे नू अपनी ज़बान चों गाली नहीं देती, नबी ने किसे नू अपनी ज़बान चों मंदा नहीं बोलिया, नबी ने किसे कोलों बदला लैण दियां कोशिशां नहीं कीतियां, नबी ने किसे वास्ते और किसे वास्ते जुल्म और सितम जेड़ा पसंद नहीं फरमाया। ते नाल ही पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे मुतल्लक फरमांदियां ने और मेरे पैगंबर दी सीरत सी कि मेरा नबी बाजारां दे अंदर निकल के वाह वैला नहीं सी करदा, मेरा पैगंबर बाजारां दे अंदर निकल के खाड़े नहीं सी पांदा, मेरा पैगंबर बाजारां दे अंदर निकल के ऊंचियां आवाज़ां नहीं सी मारदा, मेरा पैगंबर बाजारां दे अंदर निकल के शोरो गुल नहीं सी करदा। आज उम्मती नबी अलैहिस्सलातु वस्सलाम दी पसंद जैसी पसंद नहीं पिया करदा। रसूलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम ने पसंद फरमाई ये बात और लोगों बाहर निकल के शोरो गुल ना करया करो और बाहर निकल के और तुसी अपनियां और मोटरसाइकिलां दियां बासरियां कढ के और मोटरसाइकिलां दे सलंसर कढ के और 12 रबीउल अव्वल नूं अल्लाह दी कसम और लोगां नूं तंग करदे हो और कोई मरीज भी होएगा और कोई और बुढ़ा भी होएगा और कोई तंग दस्त भी होएगा, अपनी जिंदगी नूं तंगी दे नाल और तंगी दे नाल गुजारन वाला और परेशानी दे आलम दे अंदर गुजारन वाला, कोई ज़ईफुल उमर और कोई ज़ईफुल उमर औरत, कोई बच्चा बीमार और इन्हां दा ख्याल करदे या करो। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया और मेरी पसंद नाल अपनी पसंद मिलाओगे ते फिर ईमानदार हो, जे मेरी पसंद दे तुहाडी पसंद उल्ट भी चलदी है तो तुसीं ईमानदार नहीं। नारे मारन दे नाल काम नहीं चलना। गुलामी रसूल में मौत भी कबूल है, गल सही है, गल सही है, गल दे अंदर शक कोई नहीं। गुलामी रसूल में मौत भी कबूल है, होनी चाहिए, बंदा मेरी ईमानदार है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उमर अपनी जान नाल वध के मेरी जान नाल प्यार करे तो फिर ईमानदार है।
جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. میں بھی مننا اللہ دی قسم گل سچی ہے. جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. نبی دا پیار نہ ہوئے زندگی فضول ہو جاندی ہے. نبی نال محبت نہ ہوئے زندگی دا کوئی مقصد نہیں رہ جاندا. لیکن محبت کی ہے، پیار کی ہے. پیار اور محبت دا معیار اساں صرف دعویٰ بنا لیا ہے کہ سال بعد ایک فلیکس بناؤ، فلیکس لا لو، تے شیر لکھ دیو اور سال بعد ایک بازار نو سجا لو. سال دے بعد اور تھوڑا جہا دف دے نال نبی علیہ السلام دی نعت پڑھ لو، ایک رات لگا لو، 10 دن لگا لو اور یا ایک مہینہ لگا لو. بس اے دے اندر ہی ساڈا معیار ایتھے مک جاندا ہے. لیکن اللہ فرماندا ہے معیار نہیں، معیار میں تینوں آسمان تو دسنا اے معیاری محبت دا. اس طرح دا معیار بنا کہ جڑیاں چیزاں نبی نو پسند نے نا وہ پسند کر تے جڑیاں نا پسند نے وہ نا پسند کریا. نبی علیہ السلام فرماندے نے مینوں نماز پسند ہے. آمینہ دے لال علیہ السلام نے متعلق محدثین نے بیان فرمایا کہ اسے مہینے دے اندر رسول اللہ علیہ السلام کا وصال ہونے والا ہے. آقا دنیا نو چھوڑ کے اعلیٰ علیین کی طرف جان والے نے تے پیارے پیغمبر علیہ السلام بیمار نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس طرح اپنے حجرے مبارک دا پردہ ہٹایا نا تے صحابہ نو ویکھیا تے صحابہ نو ویکھ کے اللہ دے نبی اللہ دا شکریہ ادا پہ کردے نے کہ اللہ میں تیرا پیغمبر، میں تیرا محبوب، تیرا حبیب نبی، میں تیرے سامنے شکریہ دے الفاظ بولنا. اللہ مینوں تو اپنے کول اپنی ملاقات واسطے لے کے جا رہے ہیں، مینوں اپنے کول بلا رہے ہیں. تے یا اللہ میں اس واسطے تیرا شکریہ ادا کرنا کہ میں اپنے صحابہ نو چھڈ کے جا رہا تے نماز دے عالم دے اندر چھڈ کے جا رہا. صحابہ دیاں صفاں بن کے رسول اللہ نے خوشی دا اظہار کیتا. کندھے دے نال کندھا صحابہ نے ملایا، پیر نال پیر ملائے نے، صفاں بنیاں ہوئیاں نے. رسول اللہ علیہ السلام دے صحابی صدیق اکبر نماز پڑھا رہے نے اور اللہ دے نبی ویکھ رہے نے اور نبی دی اکھاں ویکھدیاں ما زاغ البصر وما طغى دی اکھ نے ویکھیا تے علم نشرہ دے سینے دے اندر سکون آیا. آمینہ دے لال فرماندے نے یا اللہ میں تیرا شکریہ ادا کرنا کہ میں دنیا تو جا رہا تے صحابہ نو نماز پڑھدا چھڈ کے جا رہا. آج ساڑھے دعوے نے نا فجر دی نماز دے اندر اللہ دے نبی علیہ السلام کو منقول ہے کہ فجر دی نماز دے بارے رسول اللہ علیہ السلام نے اس قدر تاکید فرمائی ہے. اور نال آمینہ دے لال فرمانے نے لوگوں مینوں فجر دیاں 2 سنتاں بڑیاں پسند جے. میں فجر دیاں 2 سنتاں نو محبوب سمجھنا اے میری پسند ہے، اے رسول اللہ علیہ السلام دی پسند ہے. آمینہ دے لال فرمانے نے فجر دیاں 2 سنتاں جڑیاں نے نا وہ بڑیاں اہمیت دیاں حامل نے. آمینہ دے لال علیہ السلام نے انہوں نے پسند فرمایا، فجر دیاں 2 سنتاں نے پسند فرمایا اور فرمایا آمینہ دے لال نے کہ جس چیز تے دنیا دے اندر سورج دی کرن پیندی ہے نا، جس چیز تے دنیا دے اندر سورج دی کرن پہ رہی ہے، ہر اس چیز نالوں زیادہ میں فجر دیاں 2 سنتاں محبوب سمجھنا. اس طرح سمجھ لو کہ ایک بندے کو پوری دنیا ہوئے، پوری دنیا دا مالک بن جائے، ایک شے دا مالک بن جائے دنیا دے اندر، تے اگر وہ فجر دیاں 2 سنتاں نہیں پڑھدا تے وہ سب نال بڑا فقیر بندہ ہے. فجر دیاں سنتاں جڑیاں رہ گئیاں نے نہیں پڑھدا، سنتاں دی بات کر رہے ہیں، فرض دے اگے نے نا بے سنتاں دی بات ہو رہی ہے. نبی علیہ السلام نے فرمایا کہ اہمیت ایسا سمجھ لو کہ سنتاں بندیاں رہ گئیاں نے نا تے او دا ہن طریقہ کر کیے ادا کرن دا طریقہ. سنتاں فجر دیاں رہ جانا اہمیت بیان کر رہے ہیں، رسول اللہ دی پسند بیان کر رہے ہیں کہ فجر دیاں سنتاں نو اللہ دے نبی نے کس قدر پسند فرمایا ہے اور کس قدر اہمیت بخشی ہے. اسی خیال نہیں کرتے، اس بات دا خیال نہیں کرتے کہ ساڈا کتنا نقصان ہو رہا دنیا دے اندر. قسم اللہ دی اگر ایک دن گاہک نہ آئے دکان تے، مارکیٹ دے اندر، اگر کارخانے دے اندر ایک دن 2 دن گاہک نہ آئے تے تیسرے دن اگر فقیر آدھے نے دروازے تے بابا جی کی آدھے نے اگے ہی ساڈا بیڑا گرک ہویا تسی منگن آ گئے ہو اور ساڈے حالات بڑے تنگ ہو گئے نے، ادھے 2 دن دا نقصان ہویا ہے، ادھے 1 دن دا نقصان ہویا ہے. لیکن انسان نو پتہ ہی نہیں کہ
کہ میری فجر دیا دو سنتاں جڑیاں رہ گئیاں نے میری تے پوری دنیا ہی تباہ ہو رہی ہے، میرا جڑا نقصان ہو رہا ہے کدی بھی پورا ہونے والا نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی آئے، انہاں نے فرض رسول اللہ دے نال پڑھے تے بعد دے اندر انہوں نے نماز شروع کر لئی۔ آقا فرماتے نے فلاں من فلاں کیڑی نماز تو شمار کر رہے ہیں جڑی ساڈے نال پڑھی آ یا جڑی ہن پیا پڑھنا ہے؟ تے صحابی فرماتے نے اللہ دے نبی میری سنتا رہ گئی سن۔ امام بخاری علیہ رحمت نے بیان فرمایا ہے کہ جدوں اللہ صحابی نے کہا اللہ دے نبی میری سنتا رہ گئی سن تے اللہ دے نبی خاموش ہو گئے تے رسول اللہ دی خاموشی اصطلاحات المحدثین دے اندر رسول اللہ دی خاموشی بھی سنت قرار دیتی گئی ہے، رسول اللہ دی سنت بن دی ہے۔ ایدا ایک طریقہ اے وے کہ فوری ادا کر لو تے دوسرا طریقہ اے وے اچھا تے راجے سب نالوں زیادہ طریقہ اچھا اے وے کہ دریا سنتا رہ گئی نے ہن فرض پڑھ لیا امام دے نال، پیچھے نہیں نیچنی آگے جدوں نماز شروع ہو جائے امام صاحب اللہ اکبر کر لین تے پھر پیچھے سنتا نہیں فرض آگے شروع کر دینیا، پھر امام صاحب کے نال آگے مل جانا۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں فرض نماز کھلو جائے امام تکبیر اولا کہہ لے، تکبیر اولا کہہ لے تے پھر پیچھے کوئی نماز نہیں دی ہونی تہاڈی، پیچھے نماز نہ پڑھیا جے، ہن امام دے نال مل جاؤ تے فرض پڑھ لو، فرض پڑھ کے پھر بیٹھے رہو اللہ دا ذکر کرو تے توبہ استغفار کرو حتیٰ کہ سورج 1.5 نیزے تے آ جائے جس وقت اشراق کی نماز پڑھی جاتی ہے اس وقت اے فجر دیاں 2 سنتاں ہون ادا کر۔ اے ایک تے کہہ لو کہ ایدا جڑا لاس ہویا جڑا نقصان ہویا اس نقصان نو پورا کروایا شریعت نے تے نال جدوں فوری طور تے پڑھ لاں گے پھر عادت بن جائے گی کہ چلو کوئی نہیں پڑھ ہی لینے نا، یہ روزانہ ایسا کام نہ چلایا کرو۔ جدوں شریعت نے کہا سورج نکلنے کے بعد پڑھ خود ہی پڑھ تاکہ تینوں پتہ ہے کہ دوسرے دن ٹائم نال اٹھ کے مسجد جانا ہے، ٹائم نال اٹھ کے نماز فجر پڑھنی ہے۔ اللہ اکبر اللہ اکبر اللہ نو وڈیائی تے لا الہ الا اللہ دامانی اور اعلان کائی محمد رسول اللہ دامانی سچی رحمت آئی حی علی الصلاۃ دامانی اٹھو پڑھو حی علی الصلاۃ دامانی طرف نماز دیاؤ حی علی الفلاح دامانی آؤ خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم آبادا اٹھو پڑھو صلاۃ اور قبری جا کے سو لینا ہوتے بہت لمبیریاں راتاں۔ آقا فرماتے نے لوگوں میں نماز نو پسند کیتا ہے، نماز نو اللہ دے نبی نے پسند فرمایا ہے کہ امتی پسند نہیں کرتا۔ نماز دے وقت ڈھول وجدے نے، نماز دے وقت براتاں چڑھدیاں نے، نماز دے وقت واجے بجائے جاندے نے، نماز دے وقت میرج حال گرم کیتے جاندے نے، میں اور جناب والا نماز دے